پہلی گیم تو ونر نے راجا سن ملو
Oh,
پاکستان سپر فور شیڈول بھائی لال ٹورنامنٹ بھر موقع پر مکمل ٹیم بنا چاہیے شاہد احمد شراز احمد مدد زندہ باد آخر جا بندی رہ گیا شاہباد احمد شہباز شاہباد حضر شہباز چودھری نوی افسر گجر آٹھ لاڑیاں چودھری ارفان حضر بابا شاہباد سمان شہباز چار پتیاں فلم دی تے تے چنگی دی کیت منا دے اجا وقت تے مزار دار لگائی گنج دا وطنی پار کنا دے جدا تے گھر نے تے فلم تے اس ان رکھ سے بنا دے مہربانی نال چلو عبد اللہ صاحب شاہ سرار پاکستان بیسٹ رانا دا پاکستان Oh, Matt.